السلام علیکم. کون کون جنت وچ وञڻ چاہدے؟ تھوڑا دل ہے کہیں دا جہنم وچ وञڻ دا؟ کہے نا جے جنت وچ وञڻ دا صلاح ہے تے 21 تاریخ کو نواز شریف دا استقبال کرن کیتے ونجو بغیر کہیں ٹکٹ دے، بغیر کہیں نیکی دے، بغیر کہیں رولے جھنجٹ دے سیدھا جنت وچ لگے ویسو. ایک نواں پاکستان دے وچ فتویٰ جاری تھی کہ خان صاحب اتنا سا کو جاہل سمجھیندے اتنا یعنی ساڈے اوتے جہالت دا راج ہے. نواز شریف دی استقبال کرے سو جنت وچ ویسو. توبہ یارا توبہ توبہ. پتہ نہیں اساں دنیا دے کیڑے درجے دے جاہل سے یا سا کو سمجھی کیڑے درجے دے جاہل پین. اللہ کو علم ہے شدا برحل اساں سندے ہیں جے لوکاں دے گال ہی اساں حیران تھی ویندے. قسم خدا دی ویسا کو دنیا دے اون کونے دا جاہل سمجھی پین، اتنا سا کو بیکار سمجھی پین، گندا سمجھی پین. اینجا کوئی بندہ تصور کر سکدے ہیں جی گال کہیں اینجے وڈے لیول دا بندہ کوئی کر سکدے یا کہیں دے عشق کوئی اتنا دیوانہ ہے جو کو ملن ونجے جنت مل سی. اے نام مرادو مولیو کیا کریں دے پیو تساں ملا لوگ اینجے فتوے جو دیندے پین اینجے گالی جو تھیندے پین تساں مولیاں صرف اساں جے کو جنت جہنم سکھ لیندے ہو اینجے کو نہیں سکھ لیندے جڑے آدھے کھڑے نہیں. خدا چٹ کرے تو کو مولیاں کو نا انہیں کو جڑے آدھے کھڑے بندے دی جی ہو نواز شریف دے استقبال کیتے ونجو جنت وچ ویسو. عجیب گال ہے یار. سوچ مغز پھٹ دے سارا کنج بکواسی کرندن بیوقوف چبل مخلوق. خدا انہیں عقل ہے بس بیا کشن سے آکھ سکدے مگر یہ جے فتوی جو سندے ہیں نا ساڈا دل آدے اساں ہی تک کیوں جخ مرویندے کھڑے ہیں پردیس دے وچ عذاب کندے کھڑے اساں یوں گھر ونجو تو جنت دا جڑے ویلے ٹکٹ اتنا فری ہے اتنا سستا ہے پاکستان دے وچ بیا پیچھے ہر چیز سستا ہے پاکستان دے وچ پیچھے کیڑی چیز دی ٹینشن ہے. بندے گھنا ہو سہی جتنا تعداد زیادہ نے سو 1 to 5 گنا ہے تو اون دے کے علاوہ جے 1 to 5 کہیں کو پسند نہیں کوئی 1 to 5 تے راضی نہیں تھیندا پیا ہن تو براہ راست نہ اگلی تے جنت دے لگے ونجے. استغفر اللہ. برحال پاکستانیوں دیکھ گھنو سیاسی نعرے بازی تک تے ٹھیک ہے ہی. نواز شریف اندہ پہ دے استقبال کیتے آؤ بابا جتنا بندے آ سکتے ہو آؤ تو کو ٹرانسپورٹیشن دا یہ ضرورت ہے دین دے ہیں سواری دی تو کو فیسلٹی کوئی نہیں بس بھائی ساں کاراں کائے نہیں تو دین دے ہیں انہیں تے چڑھ کے آؤ استقبال کیتے او تک سمجھے جندے. اے تک کیویں کوئی آکھ سکدے جو جیرا نواز شریف کو ملنے چاہو ملن ہو سی او جنت وچ لگا ویسی جہنم دے اوتے حرام تھی ویسی. عجیب گال ہے ولادن تساں پاکستانی جڑا ہے نا سڑدے ہو نواز شریف کنے اساں نواز شریف کنے کہن سے سڑدے اساں انج جہال ان پٹوارے کنے پٹوارے دا قصور کہے نہیں شو دیندا انہاں دا کھوتے دا ساری زندگی گوشت کھا کے بنے کھوتے دے کوتے گڑ جیری چیز دا اختیار خالص اللہ دے ہاتھ وچ کوئی پٹواری لاہور وچ ونڈے دے کھڑن نال تھیو ونجو حصے دار تھیو جے کو نواز شریف دے ملاقات کیتے ونجڑے ونجو تے اپنے اوتے جہنم حرام کروا کے جنت وچ لگے ونجو. استغفر اللہ العظیم. برحال اساں دنیا دے آخری درجے دے جاہل سے سا کو سمجھی جاہل پین اساں اسے بھی جاہل اساں آپ کو منے دے ہیں. خوش رہو تہاڈی ساری ترقی اون بھارتی تھی جڑا اے جڑا سے جیڈو نکل دے نا ایڈو 50 تو نکلن پوے سی اون بھار اساں سدھر سو. باقی الحمدللہ جیرے حال ہے ٹھیک ہے کم سے کم انجے فتوی تے نام ہے نواز شریف دا ملاقات کرن ونجو جنت. خوش رہو اذان تھی نہ پہ مل سوں ویڈیو چلا.